لوکی پوج دے سن حجرانو، حجر پتھر نو آکھیا جاندا ہے، لوکی پوج دے سن حجرانو، کوئی حجرانو کوئی شجرانو، اونا در در دے پجاریانو، اونا در در دے پجاریانو، ایک در تے سونا جکانا آیا، کائنات دا سونا امام آیا، کائنات دا سونا امام آیا۔ کون امام آیا؟ جد حسن دی جگ وچ تم پہ گئی، اور جد حسن دی جگ وچ تم پہ گئی، جد شان دے جگ وچ تم پہ گئی، سارے نبیاں دا سلطان آیا، کائنات دا بن کے امام آیا۔ اللہ اللہ غور کرتے جانا، توجہ فرماتے جانا، بچیاں روندیاں تے کرلاں دیاں نو، بچیاں روندیاں تے کرلاں دیاں نو، قبراں وچ پوریا جاندا سی، بچیاں روندیاں تے کرلاں دیاں نو، قبراں وچ پوریا جاندا سی، اونا بے بس مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا، کائنات دا بن کے امام آیا۔ غور کرتے جانا، توجہ فرماتے جانا، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، صلی اللہ علیہ وسلم کہہ دیو جدو بیٹھے ہوندے ہو نا، سبحان اللہ الحمدللہ اللہ اکبر، نبی پاک دے درود پڑھتے رہا کرو، ایک تے نیندر نہیں آوے دی تے دوجی چلو ساریاں گلاں دی نام ہی صحیح، کچھ نہ کچھ گل دی سمجھ ہی پھر لگتی جائے دی، سبحان اللہ صلی اللہ علیہ وسلم الحمدللہ پڑھتے رہا کرو۔ محمد مصطفیٰ آئی بہار اندر بہار آئی، زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی، جناب آمنہ کا لال جب چمکا زمانے میں، سبحان اللہ کہو ہاں یار صاحب مانا جگہ کڑا دے گا، سبحان اللہ اچھی آکھونا، جناب آمنہ کا لال جب چمکا زمانے میں، کمر کی چاندنی ہونے قدموں پہ نثار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، بڑی مایوس تھی بڑی مایوس تھی دائی حلیمہ، جب گئی مکے میں، بڑی مایوس تھی جب گئی دائی حلیمہ مکے میں، مگر آئی تو لے کر دو جہاں کا تاجدار آئی، محمد مصطفیٰ آئی بہار اندر